التماس دعا برائے حضرت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم ان لے ولیے کل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتو کا علیہ وعلا آبائی تحرین الاولاد المسومین فی هذه الساعت وفی کل ساعت من ساعت لیل ونہار ولیوں و حافظوں قیدوں و ناصروں دلیلوں و اہنا حتی تسکنہو ارزق طوان و تمتعہو فیہا طویلہ. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. صلوات و آواز بلند. چند بندیاں پڑھیے. شہنشاہ امام زمانہ دی آمد و سلامتی واسطے سارے پڑھو تے اچے آواز نال صلوات. ہر مجلس عرض کرے نہ رہنا ہکا دعا ہوندی اللہ ہمیں بھین بھرا جلدی تو پہلے وطنہ تے آمین. نکڑی بھین شہزاد پاک دی اپنے چند پلوں بدھے علی اصغر دی پاک اما چانت باہن مسافران عراق تے شام جلدی تو پہلے وطنہ تے والا آمین. اکھیں دیکھیں او وس پویں جنہاں دے وسن دا حق ہا او جوان سیرے پاویں جنہاں واسطے پروردگار نے سیرے بنائے ہیں او شہزادہ پاک اللہ پویں جھولا مانے جن دا صدقہ نبی جھولے مان گئے ہیں. انہاں دعائیں کیوں اور ولی دعا کوئی نہیں بس اک جھمکن تو پہلے بدلہ کی نہیں تو نے ہون تا غازی پاک دے دل کو کچھ سکون آ ملے. انہ دعائیں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو میں نوکری شروع کر. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات الصلاۃ والسلام علی حسن. بسم اللہ کرم لفظ تے مصائب واسطے یہ پہلا کافی ہوندا بادشاہ ہوندا معصوم المسموم لوگو مسموم او کو آدن جے کوئی ایک وار نہیں کئی وار زہر ملیو زندگیاں ہوئے. والا حسین المظلوم المقتول المجروح یا سلطان لا شکین بلند. صلوات آدھی بیٹھے میں اے نہیں آدھی اینا فان کوفے. بسم اللہ کرام آج سیدہ بادشاہ ماں حکم دیتا ہے جسا کو حسین بادشاہ دا وکیل تے حسین بادشاہ دا جی میں پہلا قضیہ تھی ہے دستا وارث دے سامنے کھڑی ہے تیری لاہور علی سوئے. بسم اللہ کر ماتم کر کے کھڑیاں دی میں اے نہیں آدھی نہ وان کوفے
بسم اللہ کرام تیری امینا کنیز تلا ماتا کر کے آئیے میرے پتر سینا دیے سن چھوٹا بلے جلدی دے بسم اللہ کرم جڑے چھوٹیاں اولاداں دے بیٹھے ہو آدھی بیٹھی پیو ابراہیم دم تیری منت کرنی ذرا جلدی والا میرے پتراں دا سمجھ چھوٹا ہے ماتمی وا لگی وارث دی منت کرا اوکھیاں رات ہی نے مولا گواہ منا اے ذاکر دیا موتا حج ہین ایک دفعہ علیحدہ تساں آبادی چھوڑ کے جنگل جبانی کھڑے کرو رات کو ذرا اتا دید کی تھی کرو میرا دل منے دے جن دے دل قبر ہے حسین او کو آسمان ہی روندا نظر آسی بسم اللہ کراں اے کو چھوٹیاں راتی تے نہیں سین پتراں دیاں پارتاں دیتیاں کوٹلا حاجی شاہ لیو ہاتھ جوڑ کے آدھی کھڑی ہے جلدی بلیں دوجی گال جدی اگلی پارت دیتی ہے ماتم کر کے آدھی بیٹی ہے میرا چھوٹا پتر نی رات کو سمجھا اللہ تعالیٰ نے ذاکر جو سینہ کہا میرے پتر کو نیندر نہیں بھی آنی تو رات کو ڈر دے انہا کو کیڑی شاید ڈر ہا کائنات مالک ہے سین پارتا دیونا شروع کی تین حسین دے وکیل دی آنکھیں وستیاں پہیں ہیں سیداد بزرگان دی ذاکر یہ وکیل ترزا پہ حالت کے لیے نو سین بادشاہ کمر دے آدھرہ کے رون دے کھڑن روے کیوں نہ جو ہی دے پاک گھرانے جے بھی ہی گلی آئے صدقہ بسم اللہ کرام کیونکہ پاک سین جدہ مکہ پہنچے ہیں نا حسین بادشاہ فرمایا سارے گھر ہی نہیں چاہ رہے لی بی بی بیراد پاسے دیکھ کے آدھے دودھ زامن تو پہ وائن دودھ میں درد ہماری زامن صدقے ونجا محمد حنفیہ کو حکم نتنے میرے لال تسن گھر وال بنجو ماتمیو غیرت مندو جنا ایو لفظ اکس علی دا علی بچڑا غیرت دا سکندر ہاتھ جوڑ کے آدھے اچھا میں تا وال بنجا میں کو او ڈسا او کیوں بہنی پہیے صدقے ونجا بسم اللہ کرا او اکبر سکتے دے دل قبر حسین اسی ہاتھ جوڑ کے آدھے او کیوں بہندے پہن فرمین دے نونا میرے نانے دا دین بچا ہمنے حنفیہ برا میری دے منزل کربلا مک بہنی ہے انہا دا بہنی بہن ضروری ہے ماتمیو عباس کو آپ روندہ کھڑے غازی دے دل تو پوچھ دے جیندے دو پھڑیں دے پردیس ویندے پہن پتہ ہوئے تینا ولڑا ہی کوئی نہیں عباس رج روندہ کھڑے بادشاہ تیاری کیتی ہے کوفے دے پاسے ٹر جلے سفر کیتے آخری 600 خط حسین دو پہنچے کوفے والے بے دین آدھے آ میں جلدی آ یزیدیت اسلام کو ویڑ گئیے کوٹلا حاجی شاہ لے قیامت دا منظر آ میں نے مرشد کریم سین جعفر الزمان اپنی کتاب وچ فرمیندن جو اے بادشاہ پترا کو نار لا کے ٹرے فرمیندن پہلا قدم پہ چینے ہیں گھر تو باہر جیڑا شگون سامنے نظر آسی اگوں ارادے نال سفر کرے سو اے بزرگی پڑھ دے ہونے آئے انتے میرے مرشد لکھے جو سامنے ہی گھرن تے دو نالوں دے بک نظر رہے دو بچے نظر رہے بزرگ ہی میں پڑھ دے ہونے آئے جو شکاری پہلا تیر مارے ہرن مار گئے بچے بے وارث رہ گئے انہوں نے پاسے دیکھ کے آدھا کھڑے ہون میں نو یقین ہو گئے تو سا کوفے وانج کے دوئیں یتیم ہو گئے سو
صدقے صدقے بسم اللہ کراں میں جی میں حکم دتنے مضمون دا اون سنے نا کوفہ آ پہنچے حسین دا وکیل ماتمیو رات تک کوئی ویلا میرے مرشد آدم مختار سخی دے گھر دستگاہ دان دیتی یس دروازے دے بہ رہے بادشاہ میرے بڑے مقدر ہیں جو تائیں جی ہستی میرے گھر آ گئی ہے بادشاہ میں گھر آ بیٹھن کوفے دے لوگاں بیعت کرنا شروع کر دیتی لفظ تو بڑا اوکھے کوڑ لے حاجی شاہ لے ہو جنا کوفیاں بیعت شروع کی دیا نا اولے حسین دو خط لکھے سادے جل دیا ہزاراں دی تعداد میری بیعت کر چکے ہیں بسم اللہ کرام بسم اللہ کرام خط لکھے ہزاراں دی تعداد میری بیعت کر چکے نہیں راہ بدل لے تو کوفے لگا ماتمیوں تے اچانک بدلی کوفے دی فضا آئے میں صدقے ونیا دعا منگا کرو شلا امیر ایک نہیں غریب نہ ہو میں اچانک جو صف کے نگاہ کی تھی اس چاند بندے نظر رہن باقی سارے بغیرت کوفی چھوڑ کے لگے گئے روندہ کھڑے کوفے دی فضا بدلی ہوئی نظر آئیس بزرگ پڑھ دے ہوندے ہیں جلدی نال ٹرے قاضی شرائے دے در دے آ کھڑے قاضی جی مولا فرمین دے لگو شہزاد میں دے کو امانت دہنا انہ دا خیال رکھیں قاضی خیال رکھیں میرے پوتر ڈر گئے نہیں فرمین دے کوفے دی فضا کو دیکھ کے امت دی ظلمہ کو دیکھ کے قاضی میرے معصومہ دی پارت ہوئی کوشش کریں نہ کو مات نہیں پچھاویں اگلا وین ایو جیم کیتے کوفے دی نگری حلیے ماتم کر گیا دن جے زندہ پچھا دیتے انہ دی اجڑی مات کو جنت دا ٹکٹ لکھ دے سی شاباش بھئی شاباش شاباش بھئی زندگیاں ہوئیں بادشاہ ٹر پئے غلط آدمی جا کر جو دعا منگی ہے شالا انہیں کو گلیے چھ نیندرا ونجے کیوں یار ایک بے وارث ہیں امیر مسلم دی جوڑی ہے حیدر قرار دے نواز سے ٹر پئے تو نامی مستور دے دروازے تے آ کے بیٹھے بزرگ پڑھ دے ہوندے ہیں کوفے دی فضا ہی چاچا بدلی ہوئی پھر اقبال شاہ جی ترائے چکر دروازے تے لائیں دے دیا یہ دا پوتر بغیرت بلال نام دا شخص ایک بہر ہا جڑا تریجہ دفعہ آئیے نا تے نظر پئیے سمیر مسلم دے دے کیا دیئے غریب جی آدھی مسافر کوئی گھر دے بھی تا بسم اللہ میں اپنا گھر دے ماں ماتمیوں درجات بلند ہوئے میرے بابے ان دے پڑھ دے ہوں ہیں جڑا دروازہ کھولے سنا تے نظر پئیے سادی ویسے تے شرن منہ کہیں دے دروازے دے باؤنا ماتم کر کے آدھے میں شریعت دے مالے کہاں جنا کسنا بسم اللہ ایک گھر میں دے اندر لنگا اجا حسین دے وکیل گزر گیا آئی تو دروازے تے کھڑی رہی ہے پتھر دل دا میں زامن ہو کے جملہ پڑھنا حسین دے وکیل دے لنگا آج یہ کیمیں آوان تو اڑے نال تے دو جوڑی ہے شاباش شاباش بسم اللہ کرام آج کھڑی کیمیں آوان حسین دے وکیل تے نال تے دو پتر ہیں فرمین دے نروا میں قاضی دے حوالے کر رہے ہیں ماتمیوں اوکھی رات گزاری ہے حسین دے وکیل کوفے دے فضا بدلی ہوئی ہے ایک پتر دا خفتہ سارا دے انتظار اچھ رہ لے ہاں لیکن تو آدھی کو یہ جی درد بھری رات ہے میں ساری رات دے دی رہی ہاں حسین دے وکیل سکتا نہیں صبح دے ٹائم ہوئے آزان نماز دے وقت ہوئے فرمین دن آفتابہ پانی دے چاہ دے تو آدھے پاسے دے کے آدھے آفتابہ چاہ کے آئیے آدھے آگا ہی عرض کرنا چاہنی ہاں حسین دے وکیل آدھے جی داس آدھے میں ساری رات دے دی رہی ہیں تو ستا لائیں فرمین دن تو آکے دسا میری تھوڑی دیر مسلح دے آکھ لگی ہے میں خواب اجنٹ ہے محمد آماما کھل کے گلے چاہے میں گوا دے ہون گھبرا نہیں بس تھوڑی دیر رہ گئی ہے تو سادہ مہمان ہو بسم اللہ دعا منگو اللہ بھمین اندھے بدلے آلہ جلدی آوے پچھے کاؤں میں عشقی آ تجھے نہ پیو پتران کو پردے سی تو سا نکھیڑا کیمیں ہے رات دھمی نماز پڑھوس اتنے تک بلال ناند کمینے شخص نے سارے لعنت کرو اس کمینے تھے کوٹلا حاجی شاہ لے ہوئے ان کے مخبری کی تھی ایس نسائیس جو جے گو گلے دے ودے ہو تو سارے گھر مہمان ہیں
انو گھوڑے سوار گھوڑے گھن کے ٹرے نہیں ماتمی جن گھوڑن دے ٹاپن دی آواز سنی نا حسین دے وکیل ممبر گوائے اے میرے لفظ میں ماما بہن واسطے جنے پردے وچ بیٹھے ہیں زرہ تے تلوار دا سوال کریں دے تو میں کو زرہ چا دے میں کو تلوار چا دے میں انہاں نال جنگ کریں نا اولے ہاتھ جوڑ کے ادی حسین دے وکیل کاش کہ میں اج مرد ہوواں ہائے میں صدقے ونجا ادی میں تیرے مونڈے نال مونڈھا رلا کے جنگ کراں ان بغیر کا تو میں پوچھ گنا جو مہمان سدا کے ول مریندے کیویں صدقے ونجا میدان وچ آ کھڑے بہت سونی جنگ کیتی ہے حسین بادشاہ دے وکیل نے کوفے دے میدانی تھاکا لا دیتی ہیں سید لیکن جنگ کرن دے بعد کوئی جو ہے نا حسین دے وکیل کو خیال میرے مرشد فرمائے نے اچانک ایک دیوار دا آسرا گن کھڑے تے ماتم کر کے یہ کوئی کھڑا دے ارمان اے ہاں وقت دا خیبر شکن تے امراں دے وچ مجبور ہاں صدقے ونجا ماتم کر کے دے اے درد دل کو کھا گیا ہم جو غازی کنو مت بہت دور بسم اللہ کراں ماتمیو ترائے ظلم کیتن کوفے دے بغیرت لوگاں اور پہلا ظلم نہ کیتا ہے مکانا نیا چھتا تے چڑھ کے بغیر دا پتھراں دمی وسائے بسم اللہ کراں آکھ او روسی جی تم ہوا روسی نہیں تے پین کے بامے سین تو اج اوکھے حسین دا پہلا قضیہ ہے وکیل دا ممبر گائے دوجا ظلم کہیں کی تے کوفے دی بغیرت عورت کی تے میرے مرشد لکھ دینی مکان دی چھت چڑھ کے اچانک ایک چکی دا پور چھوڑ کوٹلے والے پور دا اڑا تنا غریب دے دنگال زخمی ہوئے سیدہ دا حیا کرو بچا دا مہمان ہے شاباش کیا بات ہے زندگیوں غریب فرمینے نہ یا کرو میں تو آدھا مہمان اگلا زور کوئی مسائل تے جلدی دا جوڑ نہیں آج حکم نہیں تنے جو پورا مسائل پڑھنے ممبر گوائے قیامت مندر اور اگلا ظلم کہیں آقید میرے مرشد کریم مجالس المنتظرین لکھ دن اے ظلم کوفے دیا مردہ نہیں بغیرت اور ترل کے گید کرو سوال کیڑا ظلم آئینا بغیرت اور تا پرانے کپڑے کٹھے کر کے اتے زیتون دے تیلا چھوڑے اور بات میں آگ لا کے حسین دے وکیل دے سڑنا شروع کی دہنے قیول مدینے جو مو کرے دہنے دے اکبر دا بابا وڈے ارمان آئی دا دا غالی میں دے نال ہوئے آتے دا قاسم ہوئے آتے میں شرمان سارے نال کے وین کرو نا بسم اللہ کرنا رونا کھڑے آدھے وڈے ارمان آئی تیرا میرے نال عباس ہویا آئی تیرا قاسم ہویا آئی تیرا علی اکبر میرے نال ہویا ممبر گوائے حسین بادشاہ دے وکیل دی حالت کیڑی بزرگاں دے ایک جملے آدھے نا چانک کی تھے کھڑے ہیں جو نا کے پچھا دیکھ حسین آگی آئی آیا میرے اللہ تھائی حسین دے وکیل دیٹھا اینا بغیر تا کے قید کی دے بلکہ میرے مرشد کریم لکھ دیں جو خود گرفتاری دیتی ہے جرت کہیں دی نہیں جو کوئی نہیں ذات کو دوگا دے ممبر گوائن حسین بادشاہ دے وکیل زخمی حالت دربار ابن زیاد اندر آبوں دے پتھر دل دے ملہ میں نہیں جدا پہلی وار درباری چاہے ابن زیاد غصے تو بفر ہے ایک حدیت میں کو امیر کیوں نہیں اکا دے بکو آل بند کر مالی امیر ان سیوال حسین صدقے امتحان لگی نہ تیرے کی تھی اتنی محنت کرا لاہور دی ملکہ پردے جائی بیٹی بی بی کو مکان دے آدھے کھڑن بکواس بند کر مالی امیر ان سیوال حسین میں دا امیر صرف علی اکبر دباب ممبر گوائی اللہ دا کے دا چانک دربار چوئی کونے چوئین آدھے مسلم میں بقیہ چھوڑیا دیا میں وعدہ کرے دیا جاؤ کہ درد میرے بچرے کو امیر صدر پیناتے کو امیر مسلم صدر دیا میں نہ حسین غریب صدر دوران مجلس جو مقبال یا سن مسلم امیر شاباش زندگی آؤں میں جی بسم اللہ بزرگ مولا زندگیہ کریں فرمین دیکھنے تا
ہے میرے بچلے کو امیر ہے بادشاہ کے ناطے کو امیر سلیسی میرا حسین غریب سلیم دران ہے منبر گوائے کمینے آجن جلدی کرو گین ونیو دارو لمار دی چھت پہ جو میری دشمنی دام دام چکھو ہوں میں نہیں دسا سکتا پہنچے دروازے تے پانی دے برتن نظر آئے نیز تسا جو بہوا حسین بادشاہ دا وکیل آدھے حیاء کرو میں تسا میں کو پانی پلو اے آجن نہیں تیرے واسطے پانی باندے ہی کمینہ دے فرات باندے پہ کوئی فرق نہیں آنا منت رہو پانی دے پانی دے پلایا سواب او کوٹا آجی شال او پانی کتا پی سکتا ہی جندے دندانی زخمی آئے ہو کی زخمی آئے نو جوانا پانی دے اور دوی جد ایک چھوٹا دے دا بچہ سامنے کھنا ہی معصوم کا جوان معصوم دے سیدہ دے یاد رکھے وقت بچا کے بہرا دے دیا سیا او کھوا کے نو کر دسے مارا گئے نو کر پانی نہیں پی دے نشر مارا زندگیاں فرمین دیکھنے نو نا کوٹے سے نو کرتا سمارا رہے نو کر پانی نہیں پیتا رون دے ہوئی تھیں دعا منگ دے امیر مسلم دے بدلے گنڑا لے جلدی آ ممبر کا آئے ہوں سائن دے وکیل تردان دے میں دس نہیں سکتا میری چرت نہیں جو میں دسا مندارو لمارا دے زینے کی میں چڑھائے نے تب اتنا دسا سکتا جد اچھا تے پہنچائی نہ دے مہمان دی پہشانی زخمی آئی انہاں دی پہچانی زخمی ہے ادارو لمارا دی چھتے آکھڑے ممبر گائی نہ تلوار چاہیے جلاد بکیر ابن حمران امیر مسلم دے قاتل دنا ہے میرے مرشد امیر لکھ دن جو ہی کوئی اندے والد کمینے کو جنگ نہروانی چلی بادشاہ قتل کی دا بزرگی پر دے ہوگین میں آپ ہی تاریخی پڑے ہر پر دے رواج مطابق او کوٹ رہا کی شارے جدہ کے شرفات بدلا گننے آئے پہلی گالیاں ہوں دیا بدلے دری کے کمینے آدھے نہیں تقامی تھے موگ بہنے جو بدلا گننے ہوئے ہوں دی دیتے وقت کر دیو بدلے دی ہاتھ ہوں دی آئی جہوں دی دی بے وہ کر دے کمینہ دے بس میں نے بدلہ مکوے تھی جو لی دی دی بے وہ ہوئے ان کمینے تروار چاہیے حسین دے وکیلہ دے پچھاک میں نے چند وسیعت آئین اے آدھے کیڑی وسیعت بادشاہ پر میں نے پہلی وسیعت میں خود کرز دا مکرور دا میری زرہ گھوڑا تروار ویچ کے میرا کرد لائے پہ کیا رکم میرے وطن پوچھا دی ہوئے اور پتھر دیر دا میرا میں نے اگلی وسیعت حسین دا وکیل ترہ دفعہ بیٹھائی ہے بدلتے میں تو کر کے آدھے میری یہ وسیعت میرے پھر ہنجم دے بعد میر پرانی کرائے میرا خون روزہ لباب میرے وطن پوچھا دی ہوئے سیدہ در کی دوار سے میں نکھر گیا میرے دھی میرے انتظار نکھری ہے آدھے کرے میرا حرم میرے انتظار کرے روزی سکتے جی بسم اللہ کرا زندگیوں میں چاہ بسم اللہ کرا فرمین دیکھنے میری یہ وسیعت میرا کون لودر لباس بدن پوچھا دیو ہے میرا حرم میرے انتظار جو سی اگلی وسیعت حسین بادشاہ دے وکیل کیڑی کی تھی ممبر گوائی اور جائی وسیعت کی تھی جو دارو ہمارا حلن لگ ہے ادھے او پیر تو میری اینہ وسیعتہ دے عمل کرو یا بھاویں حق کرو اس وسیعت عمل ضرور کرائے اے ادھے کیڑی وسیعت حسین دے وکیل ادھے جلدی کرو کوئی قاسد بھیجو میں حسین تو خط لکھا میں آکے کوفے لگا جو میری لوگ بیت کر گئے ادھے منت رہو قاسد بھیجو جنا غریب کو آکے وکیل آدھا میرا قدر چھوڑ ادھے میں ہی کلا میرے ماں کا جوڑی ایرین کریا برد دار دیا میرے آنی مادم در نسار کا پرسا دے ادھا کرے تیرے نار برد دار بھر جائیا میرے آنی جتنا سن سو اتنا سنے سا میں قربان میں نیاج کربلا لیا دا پہلا قدیئے شہادہ دیکھتا دا جڑا محرم سنا نایا بیٹے ایتا مسائب شروعی تھی نایتا مسائب مکی وینے نا
مرگ آئے کمینا دے جلدی کر سر چھپا میں وار کرے نا ہنڈو ہی تعمیر کفر پھیلائے لی مرزا سلامت علی دبیر دے لفظ آجن پھیلائے لی تو جا میر مسلم دینا دے میری اللہ جبریل کو آکے جلدی کر تو سدرہ چھوڑے ممبر کا آیا میرے کہنا دے میری لان کی تید لوگوں میں دے استاد مارا گئے امیر مسلم دے میری اللہ کے جبریل کو سدرہ چھوڑ تو کوفے دی زمین کو اچھا کر چھوڑ پوچھنا چاہتا جو کوفے دی زمین کو اچا کیوں کرائیے سفاری جو دے مسلم دے مسلم حسین نے دیکھا جو پہلا کلیا ہو گئے جبریل زمین اونچی کی دیے آپ سدا لیا گیا پر جگہ بول رکھوں گے تیری بہن کا سواد لگا جلدی آوے زمین اونچی تھئی حالت کیڑی امیر مسلم سر جھکائی کھڑے حالت کرو سوال جد مدینے چکرے ہیں میری آلی حسین بھرا کو سجائے بی بی آکے حسین بھرا جرے آکے سفروں میں نیو اپنی سواری اللہ گھوڑا میرے محمد دن حال کرے بی بی آدھی اٹھو پنجا دیا دے بزرگان دی نشانی ہے میں تے کنے بسا میری تسکین وجدی راسی ہے او کوٹرے آنے و جہانت کے لیے حسین دے وکیل دے پہر رکھا تھا اچھو نکلے ہوئے نا میں تھا کوٹرے آنے دے غازی جلدی یا رب جانے کہر ہوئے غازی قریب آکھنا دے مولا کے بنیے سیدہ دے در کوفے دے رہے دے در غازی دید کی دیا دے منت نا پنجن دے جان کرے گا میں پھر سیدہ دے اپاس جب نہیں لندی میں بھیڑا لاغی دیا ایک منظر بھائی ہوتا بسم اللہ کرا فرمائے دے جی کون نہیں سارے روحنا آخری بندے تک فرمائے دے کھڑے نباس جنگ نہیں کرنی ممبر گواہ جناب عباس فرمائے دے اچھا وقت نہیں بجنے حسین نہ دے کیوں ہوئے دے آدھے مولا میں بے دکڑا ست مار بہو بلان دے آدھے میں آدھا یا سر جلے سر سیدہ دے دروات دے جنگ آلی دیتے تی کالے برکے آلی بی سن دا ماں دا بتایا دیا میرے بچے دا وکیل میں کو پاسے دے باہر دے بھول گئے شاباش شاباش زندگیاں ہوئے شل مولا کو وسط دیکھو عجب مسائے بڑا دور ہے جتنا سن سو اتنا مسائے بھائی سنے سا ممبر گواہ قیامت منظر اتائیں حالت فرمین نباس امیر سلامت علی دبیر دے لفظ فرمین نباس جلدی کر اٹھ با محمد لا بھینا کلا میں لہو دمر کا کپر سے دے رہنا ممبر گواہ جی لہو علی سین دے مرید بیٹھے ہو اور جوانا جی لہو دوائے گائن بیٹھے ہیں سب سے پہلے امیر مسلم دی چھوچی دھی لگتی ہے اور جوانا پہلے امام دے سامنے آجور کے آدھی ہے ماما تو یتیمہ دوارے سے میرے بابا بچا آدھی سنائے کوفہ جنب چل گئی ہے ایسا یتیم ہو گئی ہے شاباش بھی شاباش بسم اللہ کرام امیر مسلم دی چھوٹی دھی آدھی ماما تو یتیم اندوار منت لا میں بابا بچا ہن حالت کیڑی ماتمی او کہرام بپائے سجد خیام اج ممبر گوایو کرو سوال حسین مدینہ اٹھاوی رجب کو چھوڑ او کوٹلے والے وار دلا جائے رام ٹوٹے نو دری چڑے غریب دا وکیل مارا گئے ممبر گوایا تا مکو کربلا اج لٹ پئیے یارا محرم علی ساریاں تو پہلے امیر مسلم دیاں دیاں اٹھا تو رہے بھئی ہے ماں تو
ਕਰ ਕਲਦੀਆਂ ਦੀਆਂ ਸਜਾਦ ਜਰਾ ਉੱਠਾ ਤੂੰ ਮੱਠਾ ਦਾ ਮਾਤਾ ਮੈਂ ਉਸ